دوجی سائڈ تو ایک کاؤنٹا یہ بیڑی ہے تو مکمل ہے۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ پھر تو طبیعت ٹھیک ہے، امید کرنا سارے دوست خیر خیریت نال ہوسن، کیونکہ کافی دیاں تو میرا ولاگ کوئی کا نہیں آیا تے کچھ مجبوریاں نے اس وجہ تو بھی کچھ میں ویسے بھی کین سے ولاگ دیتا تے ہی ٹائم میں اپنے دریا دے اتنے موجود ہاں۔ اتنا ایک ہفتے تو مسلسل بارشاں تھی گن شروع تھیاں پن، ایک ہفتے تو مسلسل اے پھر دریا دی حالت تو سائیں دیکھ دے پیو نا، اے اتنا یہ کافی بہت زیادہ ہی پھر پانی چڑھیا پہ بہت زیادہ ہے۔ آج سویرے دا سنے تھے تو میں آج آکھیا میں کہ دریا کو چکر لاواں کیوں نہ کہ دیکھاں تھوڑا بہت تے او پرلی سائڈ تو او سائڈ تو اتھوں کچھ پانی کڈھی پے، تلے بھی کافی زیادہ جہیں تو پانی کڈھی پے تے بیک کیمرے نال میں تو کچھ دکھ لینا نہیں جا تو جتوں پانی مقصد ہے بالکل کنارے دے نال لگا کھڑے پانی، باقی اگو باقی ماحول بھی تو دکھ لینا انشاءاللہ۔ ایویں ساری ویڈیو دے نال جڑے رہا سو تے نویں آنے والے دوست جڑے وہ سارے چینل سبسکرائب کر گن سو۔ یہ بیک کیمرے نال تو دکھ لینا پہ پرلی سائڈ تو ہی ہوئے تے اے دیکھو اندازہ ادھا فٹ بھی کہ نہیں تھا، اتنا پانی میں کافی زیادہ چڑھ گیا۔ پہلے کچھ زیادہ بھی پانی آیا ہے تو ان دی وجہات مطلب کچھ کم ہے ان کنے، اج جڑا یہ سویرے دا چڑھیا پہ نا یہ پانی سب تو زیادہ ہے۔ موسم بھی اتنا ہے جو موسم دی حالت ہے تساں دیکھ سکدو، رفتے نالی میں 1-2 منٹ وقفہ دیتو، 1-2 منٹ چلیا گیا، 1-2 منٹ وقفہ دیتو تے 1-2 منٹ بارشاں ہی حال نال بارشاں ہی تھیاں پین۔ اور دوجی سائڈ تو اتھاں جلدے پیوں پرلی سائڈ تو اور جتنا سامنے تک ٹالی نظر آندی پئی ہے۔ کافی دیاں تو میں تو دسی پیام کہ میں آیا کوئی نہیں نا دریا تے چکر لاواں تے اتھوں دا ماحول ہی تو کچھ جل دکھ لینو، اتھوں بھی کتنا یہ کر گئے میرے خیال دے وچ شاید ٹالی بھی پانی دے وچ گئی پئی ہے، وہ بھی تو دکھ لینو۔ دوجی سائڈ تو ایک کاؤنٹا یہ بیڑی ہے تو مکمل ہے، پانی جو وچ بیٹھے اس دی وجہ تو سارا ہی بڑھ کے ختم پانی دے وچ دریا دے وچ اے ہی سائڈ تو بڑھی پئی ہے۔ پانی اتنا تساں دیکھ کے اندازہ کر کے نو جو ہن اتنا اگر بیارے لا آیا تو مزید پانی باہر نکل سی، اتھوں کنے بھی تلے تے نکتا پے تے اتھاں میں مگر بہت زیادہ باہر نکل رہی سی۔ فی الحال اتھائی ہوں جل دوں اون جا کو جل دے دوں تے اس بعد والا علی چوک تو روڈ بندا پہ سارے چوک تے پہلے شروع تھی آئی وقت کچھ معاملات دی وجہ تو بند کر گئے تو ہن والا شروع کیتی پن روڈ، وہ تک روڈ جو آج دیکھ لینا میں جو بھی آج کتنا والا شروع کیتی پن تے کیا بلی واقعی آج بندا پیا کہنا، کیونکہ کل تھوڑا بہت سٹارٹ کیتا نے تے ان دی وجوہات یہ تھی ہے کہ بارش جو ہے نا کل مسلسل ساری نمار بارشاں رہ گئیں ان دی وجہ تو والا بند کر دیتا نے، اج بھی والا سٹارٹ کیتی پن یا کہنا روڈ کو اتھا روڈ جول دے دوں مانی کرو حکومت کو کی گال کرو، حکومت تو کوئی پیغام دینا چاہتا دے سکدو تساں، اللہ دے پتہ پانی تو نکلدا پہ کوئی آوے کوئی سارے تے سر دے وے۔ ہاں بالکل واقعی گل میں یہ گل کے پہلے کیتی ہے کہ ان دی گل بالکل میں یہ گل پہلے کیتی ہے، میں کہ اتھا ویڈیو بنی ہے میں کہ جو بھی لازمی اتھاں تلے تے سیلاب کڈی پے پانی بد بد بے ہوش ہے، ہاں یہ سامنے دیکھو کیونکہ کافی زیادہ تو کو میں دوستوں پہلے دکھا لیا میں کہ اتنا تھوڑا جگہ تھوڑی جی بچ پی، اگر پانی بیا مزید آیا نا تو بالکل پانی کچھ نہیں بچتی ہے۔ اگر کوئی بیا پیغام دینا چاہتا بارش اتنا ہے دوستوں کے سارے جہیں بھی اتنا اکثرات علاقے دے ڈھائے گئے، اکثرات تک کہیں جا جہیں نہیں بچا، بارش اتنا ہے ہون بھی فی الحال بھی تو دے دے پہ فنگار چل دی پی ہے۔ اے این سائڈ تو دے دے پیو نا یہ پہلے کافی بہت زیادہ او جا تک چونڈ ہے او جا تک او جتنا وہ سرم نظر دی پہ ہوں سامنے تک پروبھرے تک حالانکہ یہ ہوں ہی دیہڑے دے وچ دریا چاک دے، کیونکہ کل پرسوں پانی کافی لتھا پیا ہے ہوں ہی دے وچ کافی بہت زیادہ چاک دے تے یہ ٹالیاں سامنے دے دے پیو نا یہ سریاں دی فصل دھان دی فصل رادی پہ سریاں راجے پن وہ چاک دے اتھاں وال آن نا ان دی وجہ تو وہ بھی سارا خالی تھی گئے وال بھی یہ ٹالیاں چاک گئے اتنا کافی بہت زیادہ جھمٹا ٹالیاں دا کھڑا ہاتھ وہ چاک دے تھی، کیونکہ ہن دریا تے میں چکر لا گئی دینا اس وجہ تو ہن میں واپسی کرانا پیا تے اگتے بھی سارے نال جڑے رہ سو، اگتے جلدے پیوں علی چوک تے اتھاں کم دے دو جو سٹارٹ تھیا پہ یا کہنا وہ تک دکھ لینا۔ یہ بارشیں دے وجہ تو یہ سارے روڈ دا حال ہے، یہ پچھلا روڈ دیکھو
یہ رستہ ہے تے اے سارے روڈ دا حال ہے تقریباً آدھ گھنٹہ پورا بارش چلی ہے دوستو. یہ پچھلی سائڈ تے تساں پانی یکا دے پیو. یہ حالانکہ حل لگے پہن وہیں جہاں دے ہوتے اتنا پانی چی چکے اجا بھی فنگار چل دی کھڑی ہے مسلسل. سردار اللہ بچایا کھا آؤ سے آؤ تساں کیویں دی تواڈے پاسے بارش ہون تساں ضرور میں کمنٹ دسے سو. ہاں بارش دا حال ہے وے بچوں کا کیویں انجوائے تھی نہیں پہ بارش دی زور دی بارش ہے فلڈ پانی ہے نا. ہاں دوستو ہوں جو تو تاکو دکھا لیا میں وہ بارش دا موسم. اس تو بعد موسم کافی خراب تھی گئی کیونکہ ایڈے دے پیو نا پچھلی سائڈ تو رفتے بارش کھڑی تھی تے وہ تقریباً 2 کلومیٹر دور ہے جتنا مشینری کام کرنی پی. اس وجہ تو اساں اون جگہ تے کہن سمجھنے پائے. آن والے نیکسٹ ویڈیو دے وچ او تو ضرور کام انشاءاللہ روڈ دا کام دکھ لے سوں. این ویڈیو دا ایتھے ہی اینڈ کرنے پیوں. ملسوں وال نویں ویڈیو دے نال تب تک کے لیے اللہ حافظ.